جرے بڑے قریب کل تڑپ دے رہا دے ہیں 1300 سال بابا ہک گرڑے دی سرزمین جو تے پیدا تھائے 1300 سال بعد او بابا کیا دے لہو مخت مخطط برد یمن من بھاوری جلک دکھلاؤ سجن اوفے مٹھیا گالی علاؤ مٹھن جڑا ہمرا وادی سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری فرمائے کو جن نال پیار ہو دے اے او لوگ ہیں جن نزدیک کل پیار کرنا لین تے ہک لمحے واسطے جدا تھی ونجنا ول تڑپ دے را دے کنا لجپال نبی دے نال ملاقات تھی سی اے بابا جڑا اے گرڑے دی سرزمین تے 1300 سال بعد اے کیا آگدہ بیٹے لاہو مخت مخطط برد یمن من بھاوری جلک دکھلاؤ سجن اوے مٹھیاں گالی علاؤ مٹھن جڑا ہمرا واتے سنا کریاں سبحان اللہ جے کو جے نال پیار ہو دے او دی ملاقات دے واسطے طرف دارا دے او دی ملاقات دے واسطے ولا ولا حضور دے غلامہ دا ہک قبیلہ جے نام اشری قبیلہ ہے حضرت موسیٰ اشری اور ہاں دے وچ تعلق رکھ دے ایک قبیلہ جنہ حضور تے ایمان گھن آیا انہوں کو کلمہ تک ہور پڑھایا لیکن انہوں دی ملاقات دا شرف حضور دے نال ملاقات دا شرف جدا حاصل تھیون لگا تے اشری قبیلے کل ٹورے نا تے انہوں دے جڑا نعرہ ہی وہ تو آپ کو نعرہ سنا اشری قبیلے دے لوگ حضور دی ملاقات دے واسطے آنے پہنا نعرہ کیا لا دے آنے حضرت قاضی اعظم مالک رحمت اللہ تعالی نے لکھے او سارا قبیلہ چھوٹے جو گھن کے ودے تک بچے بوڑھے سارے ہی کو نعرہ لے دے ودیان کیڑائی نحنو غدن نحنو غدن نحنو غدن نلقی الاحبہ محمد و صحبہ سبحان اللہ فرمایا آپ کدا سویر تھی سی کدا ڈیو برسی کیرے او ویلا سی نہنو غدن کیلے دیوار تھی سی کیرے ڈیو برسی کیڑا ویلا ہو سی لجپال نبی نال ملاقات کرے سو تے انہیں صحابہ دے نال بھی ملاقات کرے سو سبحان اللہ جے کچھ نال پیار ہوں دے تذکرے بھی ہوں دے کریں دے جے کو جن نال پیار ہو دے ملاقات دے واسطے تڑپ دارا ہو دے شوق پیدا رہے ہلکی لگا اے ہک نشانی ایک پوری تھی گئی کہ جے کو جن نال پیار ہو دے دل دے بھی تڑپ ہو دے آخری گال سنا سیدنا صدیق اکبر اسے موضوع میرا بیان دی آخری گال نہیں اجرا گل چلیے کہ حضور